جس دا پاکیزہ عنوان ہے میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم۔ میں اور تسی باعث عزت شرف جناب محترم محمد افضل صاحب اونا دی دعوت ہے اس پاکیزہ محفل دے اندر شرکت دی سعادت حاصل کر رہے ہیں۔ میری دعا ہے کہ میرے جس دوست بزرگ نے بھائی محمد افضل صاحب دے نال دامے درمے سکھنے کسی طرح کوئی حصہ لیا ہے، کوئی تعاون فرمایا، اللہ او دیاں میریاں سب دیاں دینی دنیاوی مشکلات نو آسان فرمائے، اور اس محفل پاک دی برکت نال اللہ تعالیٰ سانو سب نو روز قیامت حسنین کریمین دے نانا جان دی شفاعت نصیب فرمائے۔ جس طرح کے اشتہارات دے ذریعے تھوڑے علم چے کہ حضرت علامہ مولانا محمد شہزاد مجدی صاحب انہوں نے بھی اس پروگرام دے اندر خطاب کرنا سی، لیکن علالت تباہ دی وجہ نال وہ تشریف نہیں لے آ رہے، تو بھائی افضل صاحب نے میں نے حکم فرمایا کہ تسی انہوں دا جڑا عنوان ہے اس نو بھی تھوڑا جہا بیان کرنا ہے۔ تو اس طرح ایک محفل دے اندر یہ 4 موضوع ہو گئے۔ پہلا موضوع تو محفل میلاد مصطفیٰ، دوسرے 2 موضوع انہوں نے میں نے بیان کرنے واسطے فرمایا ہے، نماز کی اہمیت اور زکوٰۃ کی اہمیت، 3 تے چوتھا کیڑا ہو گیا امت دے اتے احسانات مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم۔ موضوع 4 نے تھوڑے ٹائم دے اندر انشاءاللہ تھوڑا انہاں ساریاں نو وقت دے کے اپنی گزارشات پیش کرانگا۔ دعا فرماؤ اللہ تعالیٰ مینوں حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے حوالے نال ایک بات یز کرانگا کہ اکثر لوگ سانو سوال کردے نے، اور یقیناً کچھ لوگاں نے بھائی افضل نو آج بھی پوچھیا ہوئے گا کہ اے میلاد شریف دا مہینہ تے نہیں، اے مہینہ معراج شریف دا ہے، اور اس معراج دے مہینے دے اندر بھی تسی میلاد دیئے گلاں کر رہے ہو، میلاد دیئے محفلاں کر رہے ہو۔ تھوڑی محافل دے اندر ہر محفل دے اندر حضور دے میلاد دی گل ہوندی ہے، حضور دے آن دی گل ہوندی ہے، کدی تسی نے حضور دے جان دی گل نہیں کیتی۔ ساڑیاں محفلاں دے اندر حضور دے بولو آن دیاں گلاں ہوندیاں نے، جان دی گل بولو یہ لوگ اعتراض کرتے ہیں ساڑھے تے، تسی جان دی گل کوئی نہیں کردے، آن دیاں گلاں کردے ہو۔ تو ساڑھے بزرگ دا جواب عطا فرماندے نے کہ جدو آن دیاں مک جان گیاں پھر جان دیاں شروع کر دیاں گیا، اجے تک تے آن دیاں ہی مکیاں بولو تے جان دی گل او کرے گا جدا ٹر گیا ہوئے، جدا ٹر گیا ہوئے۔ ساڑھا آقا، ساڑھا مولا، ساڑھا ملجا، ساڑھا ماوا، اللہ تعالیٰ نے اس شان دا نبی، اس شان دا رسول بنا کے بھیجے ہے۔ اللہ نے ارشاد فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ نے ارشاد فرمایا حبیب پیارے جتوں تک میں خدا دی خدائی ہے، تیری ختم نبوت دی بادشاہی ہے۔ کوئی ایسا زمانہ نہیں جس زمانے دے اندر اللہ دے محبوب علیہ السلام دی رحمت اور آپ صلی اللہ تعالی علیہ وسلم دا کرم اس مخلوق نو رب نے آپ دے ذریعے نال عطا نہ فرمایا ہوئے۔ تو خیر میں جڑی عرض کرنا چاہتا سا
مولا مرتضی شاہ مرداں شیر یزداں قوت پروردگار، لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔ آپ نے ایک شاگرد اور خلیفہ ہوئے نے جنہ دا نام ہے حضرت سیدنا امام حسن بصری سبق و رحمت اللہ تعالی علیہ۔ اور یہ تاریخی بات ہے جدو حضرت سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ بصرہ دے اندر تشریف لے آئے، مثلا کوئی بزرگ سرگودا دے اندر آن تے سرگودا دے سارے ائمہ مساجد سارے خطبان ہو ایک جگہ تے بلان، انہاں دا انٹرویو کرن، انہاں کو پوچھن تسی کی پڑھے ہو، تسی کی پڑھے ہو، تسی کی پڑھے ہو، اور اس تو بعد وہ فیصلہ اے دین کہ فیصلہ سرگودا دے اندر سوائے حضرت علامہ مولانا اللہ بخش سیالوی صاحب کو علاوہ کوئی واز کوئی خطاب نہیں کر سکتا، سب نا اہل نے، صرف انہاں نو اجازت ہے کہ اے واز کر سکتے ہیں، اے خطاب کر سکتے ہیں۔ تو دنیا دے اندر انہاں دی عزت ودے گی یا نہیں؟ بولو کہ یار اہل سنت دے متفقہ ایک بزرگ نے آ کے بین لاتا ہے، پابندی لاتی ہے کہ انہاں تو علاوہ کوئی واز نہیں کر سکتا، کوئی خطاب نہیں کر سکتا۔ مولا کائنات جدو بصرہ دے اندر تشریف لے آئے تے آپ نے بصرہ دے سارے علماء دا انٹرویو لیا، علمی استعداد نو پرکھیا تے آپ نے صرف حضرت سیدنا امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ نو اجازت عطا فرمائی سی کہ مصطفیٰ دے ممبر تے بہ کے اگر واز کرن دا کوئی حقدار ہے تے او صرف امام حسن بصری رحمت اللہ علیہ۔ اس شان دے بزرگ نالے جڑے شاگرد ہون مولا مرتضی دے تے مولا مرتضی شاگرد کدے نے؟ مصطفیٰ دے، اور مصطفیٰ کریم علیہ السلام دا اعلان کیے، اللہ دے لاڈلے محبوب نے ارشاد فرمایا انا مدینۃ العلم والی، اے حدیث تے ایسی ہے جڑی ہر سنی نو آندی ہے، انا مدینۃ العلم والی بابوہا، لیکن ایتھے ایک نقطہ عرض کرتا جا، نبی پاک نے یہ نہیں فرمایا کہ میں علم دا پنڈ ہاں، میں علم دی کالونی ہاں، میں علم دا قصبہ، بلکہ نبی پاک نے ارشاد فرمایا آنا مدینۃ العلم وعلی بابوہا، میں علم دا شہر ہاں، پنڈ قصبہ تے کالونی کیوں نہیں آکھیا اپنے آپ نو، شہر کیوں آکھیا ہے؟ کیوں؟ اس دے اندر خاص ایک راز سی کہ پنڈاں دے اندروں کچھ چیزاں لبدیاں نے تے کچھ لبدیاں، قصبیاں دے وچوں کوئی چیزاں لبدیاں نے تے کچھ لبدیاں نہیں، کالونیاں دے وچوں کوئی چیزاں ملدیاں نے تے کوئی چیزاں ملدیاں نہیں، لیکن جڑے بگ سٹی ہوندے نے، بڑے شہر ہوندے نے، پین ٹو پلین، انہاں دے اندر ہر شے سوئی تو لے کے جہاز تک ہر شے لب جاندی ہے۔ اللہ دے محبوب نے ارشاد فرمایا جیڑا بندہ میں مصطفیٰ دی چوکھٹ تے آ جائے گا نا، انہوں پھر کوئی اور دروازہ کھڑکان دی لوڑ نہیں، اللہ نے مینوں علم دا شہر بنا دیتا ہے۔ انا مدینۃ العلم والی بابوہا، ہر شے اللہ تعالیٰ نے میرے سینہ اقدس کے اندر رکھ دیتی ہے۔ تو او شاگرد، عظیم شاگرد حضرت سیدنا امام حسن بصری رحمت اللہ تعالی علیہ، آپ دے کولو کسے نے پوچھیا، آپ دے کولو کسے نے سوال کیتا کہ اے حسن بصری، یقیناً بھائی افضل صاحب نے بھی علماء نال مشورہ کیتا ہوئے گا، اپنے احباب نال مشورہ کیتا ہوئے گا، دوستاں کولوں پوچھیا ہوئے گا کہ میں کس طرح محفل کراں، کس طرح سونے دا میلاد کراں، کس طرح سونے دا ذکر کراں۔ آؤ میرے دوستو بزرگو، امام حسن بصری دی بارگاہ دی اندر ایک صاحب آئے آ کے ہاتھ جوڑ کے عرض کرن لگے، اے مولا پاک دے شاگرد دے بیان فرماؤ، میں نبی دا میلاد کرنا چاہنا، نبی دی عظمت بیان کرنا چاہنا وا۔ لوگ دنیا داراں دے
اہتمام کرتے نے، انہاں واسطے سٹیج لاندے نے، انہاں دیاں عزتاں تے عظمتاں دے چرچے کرتے نے۔ میں اپنے اس نبی دا چرچا کرنا چاہنا، اس نبی دے آن دے تذکرے کرنا چاہنا جس نبی نے میرے قبر دے اندر بھی کم ہونا ہے تے کل معاشر دے اندر بھی میرے کم ہونا ہے۔ یہ ان سوال کرنے والے نے کدے کو سوال کیتا ہے؟ حضرت علی پاک دے شاگرد کو۔ ایک بندہ سوال کرتا ہے سیالوی صاحب دے شاگرد کو، ایک بندہ سوال کرتا ہے پیر کرم شاہ صاحب دے شاگرد کو، ایک بندہ سوال کرتا ہے کسی عالمی دین دی شاگرد کو۔ لیکن میں اس شاگرد دی عظمت تو قربان جاواں جس نے زانویں تلمذ طے کیتے نے تے مولا کائنات دے سامنے کیتے نے۔ انہوں نے کہا حضور میں میلاد شریف کرنا چاہنا تے میں ذرا مسئلہ دسو، میں کتنا کو خرچ کراں، کتنا کو خرچ کراں کہ جیڑا خرچ میرا میں مبذرین دے اندر نہ شامل ہو جاؤں، فضول خرچاں دے اندر داخل نہ ہو جاؤں، اتنا کو پیسہ خرچ کراں کہ اللہ تعالیٰ وہ میرا خرچ اپنی بارگاہ دے اندر قبول فرما لوے۔ تو حضرت سیدنا امام حسن بصری نے جڑا جواب عطا فرمایا، طبیعت حضرت عرض کراں ذرا پیار نہ آکھو نا سبحان اللہ۔ اے واحد اہل سنت نے جنہاں کو سبحان اللہ دی خیرات بھی منگ کے لینی پاؤندی، اتنے اس تے بھی سبحان اللہ۔ گل دا پتہ کوئی نہیں کی کہہ رہے ہیں، اس تے بھی آکھنا سبحان اللہ۔ حضرت سیدنا امام حسن بصری رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا اگر اللہ اپنے فضل نال مینوں احد پہاڑ دے برابر سونا عطا فرمائے، کتنا سونا؟ احد پہاڑ دے برابر سونا مینوں عطا فرمائے، آؤ میرے دوست بزرگو، امام حسن بصری رحمت اللہ علیہ نے ارشاد فرمایا اگر اللہ تعالیٰ میں حسن بصری نو احد پہاڑ دے برابر سونا عطا فرمائے تے او سارا سونا میں مصطفیٰ دے میلاد دی اتے خرچ کر دے ماں تے تاوی میں لجپال نبی دی ایک زلف دی والدہ شان بیان نہیں کر سکتا۔ میرے کو پوچھ دیو کہ کتنا خرچ کراں؟ تو اللہ تعالیٰ سانوں بڑھ چڑھ کے آقا کریم علیہ السلام دے ذکر پاک دی محافل سجان دی توفیق عطا فرمائے۔ اور وہ بڑے خوش نصیب لوگ ہوندے نے جنہاں نوں محفلاں سجانیاں نصیب ہوندیاں نے۔ ضلع اکاڑا دے قریب ایک جگہ رنالا خرد دے، میں اتھے خطاب کرن تو بعد پرائیویٹ گڈی چاہ رہا سی بس دے اندر، اور بس دے اندر ایک ساتھی ریوڑیاں بیچ رہے ہیں، تھوڑیاں تھوڑیاں ریوڑیاں پیکٹ 10 روپے 20 روپے اس طرح کر کے۔ وہ جدو میری سیٹ سے آئے نا تے میں نو ویکھ کے تے میں نو کہندے نے جناب ہیں تے میں ریوڑیاں بیچن والا، لیکن رات میں جس مسجد تسی خطاب کیتا ہے اس محفل دے اندر میں بھی موجود سا تے میں غریب ضرور ہاں، کمزور ضرور ہاں، لیکن میں ارادہ کیتا ہے اللہ تعالیٰ میں نو توفیق دے وے تے میں بھی مصطفیٰ دا میلاد کراں گا۔ تو کیا تھوانوں کوئی غریب آدمی بھی بلائے تے تسی آ جاؤ گے؟ تو خدا دی عزت دی قسم میرے آنسو آ گئے۔ میں اگے بھی اتھے بیٹھا کہہ رہا سی کہ وہ کتنے خوش نصیب لوگ نے جڑے پیسہ خرچ کردے نے، مال خرچ کردے نے، کس واسطے کہ ساڑھے تے خدا راضی ہو جائے تے دا مصطفیٰ راضی ہو جائے۔ میں کہ جناب کیوں نہیں، میں ضرور آواں گا۔ برلو دا جذبہ میں ویکھ کے تے بڑا حیران ہویا۔ اللہ تعالیٰ سانو سارے انو لجپال نبی صلی اللہ علیہ وسلم دی محبت نصیب فرمائے۔ تو ایک لمحہ فکریہ ہے، رات شیخو پورا پروگرام سی جامعہ نظامیہ رضویہ دے اندر مفتی منیب الرحمن غلام سیالوی صاحب قبلہ اس طرح جید علماء و مشایخ دا اجتماع سی، اتھے بھی سید مظفر حسین شاہ صاحب کراچی تو انہوں نے فکر دیتی ہے، میں بھی اس پیغام نو تھوڑے تک پہنچانا چاہنا کہ ساڑی محافل اور ساڑی عوام نے اے سمجھ لیا ہے کہ اسی 50-60 ہزار روپیہ محفل میلاد تے لا کے نعت خانہ دے اتے سٹ کے عشق مصطفیٰ خرید لواں گے،
اور یہ ساری بخشش واسطے کافی ہے. ساری رات پیسے سٹتے رہے، سویرے نماز فجر دی نصیب ہے نہیں ہے، سنت دے مطابق زندگی نصیب ہے نہیں ہے، تو تیرے نوٹاں دی مصطفیٰ نو ضرورت نہیں، تیری دولت دی مصطفیٰ نو ضرورت نہیں، تیری جائیداد دی مصطفیٰ نو ضرورت نہیں، مصطفیٰ نو ضرورت ہے تیری. تے اس واسطے ضرورت ہے، میرے آقا نے ارشاد فرمایا تو میری اتباع دے اندر آ جا، او خدا ہو کہ تینوں اپنا محبوب بنا لے گا. اللہ اکبر یا رسول اللہ. تو اس دے اندر اللہ تعالیٰ نے ہر مسلمان مرد عورت دے واسطے نماز نو فرض فرمایا ہے، نماز نو فرض فرمایا ہے. اور یہ ایسا فرض ہے فرائض دے وچوں کہ قیامت والے دن جس دے متعلق سب تو پہلا سوال نماز دے متعلق کیتا جائے گا، اور لوگ قطار اندر قطار جہنم دے اندر جا رہے ہوں گے. ماشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. ماشاءاللہ بزرگ تشریف المحل، اہلا و سہلا مرحبا، ویلکم. بسم اللہ بسم اللہ جناب، مہربانی. السلام الحمدللہ کر تشریف اللہ. السلام السلام السلام. تشریف جہنم دے اندر جنتی لوگ انہاں کو سوال کرنے گے کہ تسی جہنم کیوں جا رہے ہو؟ تھوڑے بچوں کوئی بندہ ہے جدا جہنم جان واسطے دل کرتا ہے؟ بولو بولو تے صحیح، کسے بندے دا جہنم جان واسطے دل ہے؟ کیونکہ جہنم واسطے اور لوگ ہی کافی نے، اسی جا کے کرنا بھی کی ہے. اسی تے جاواں گے اللہ دے پیاریاں دے قدماں دے وچ رہ کے جنت دے اندر جاواں گے انشاءاللہ. انہاں لوگوں نے سوال کیتا جائے گا تسی جہنم وچ کیوں جا رہے ہو؟ تھوڑا گناہ کی ہے جس وجہ تو آئی تھانوں جہنم جانا پیا ہے؟ وہ جواب کی دین گے قیامت والے دن کہ دنیا دے اندر رہ کے وَلَمْ نَكُ مِنَ الْمُصَلِّينَ، دنیا دے اندر رہ کے اللہ نے سانو زندگی صحت دی دولت نال تے نوازیا سی، لیکن اسی نماز نہیں سی پڑھتے. نماز نہ پڑھن دی وجہ نال اج اسی کتھے جا رہے ہیں؟ جہنم دے اندر. تو اللہ تعالیٰ سانو اپنے محبوب دے نالین دے صدقے نال نماز دی پابندی کرن دی توفیق عطا فرمائے. نبی کریم علیہ السلام نے کچھ چیزاں نو اپنی زندگی دے اندر عبادات دے وچوں پسند فرمایا. ہر عبادت آپ دی پسند سی، لیکن انہاں دے وچوں خاص فرمایا. او دے وچوں نماز ایک ایسی چیز ہے جس دے بارے چ اللہ دے محبوب نے ارشاد فرمایا. اللہ دے لاڈلے حبیب نے ارشاد فرمایا وَجُعِلَتْ قُرَّةُ عَيْنِي فِي الصَّلَاةِ. اللہ دے لاڈلے حبیب نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے نماز نو میریاں اکھاں دی ٹھنڈک بنا دیتا ہے. ہن ذرا مجمع الزوائد پڑھدا جانا، سندے جانا، جلد 9 پیا پڑھدا، صفحہ 27 پیا پڑھدا. لجپال نبی نے ارشاد فرمایا تو سوچیں گا نماز نبی دیاں اکھاں دی ٹھنڈک ہے، میں پڑھا تے میرے نبی نو خوشی یا غمی. اس میری نماز دا تعلق میرے نبی دے نال کیے، میرے رسول دے نال کیے، میرے آقا دے نال کیے. آمیز کردہ جاوان لجپال نبی دے صحابہ نے عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ، اے تھوڑی ظاہری زندگی دی اندر تھوڑی بارگاہ دی اندر نظرانہ محبت درود و سلام دا نظرانہ پیش کر دیاں. جدو تسی دنیا تو چلے جاؤ گے پھر تھوڑی بارگاہ دی اندر نظرانہ محبت کس طرح پیش کریں گے؟ لجپال نبی نے ارشاد فرمایا حیاتی خیر لکم ووفاتی خیر لکم. میرا دنیا تے رہنا بھی تھوڑے واسطے بہتر ہے تے دنیا
دنیا تو جانا بھی تھوڑے واسطے بہتر ہے۔ اللہ دے محبوب نے ارشاد فرمایا تو اردو علی اعمالکم، تھوڑا ایک ایک عمل میں مصطفیٰ دی بارگاہ دی اندر قیامت تک پیش ہوندا رہے گا۔ فما رأیت من خیر حمدت اللہ علیہ۔ جدو تو چنگا کام کریں گا اللہ دے محبوب نے ارشاد فرمایا میں مصطفیٰ اللہ دی حمد بیان کراں گا۔ گویا نماز تو پڑھیں گا خوشی آمنہ دے لال نہ ہوئے گی، نماز تو پڑھیں گا فرحت میرے آقا نہ ہوئے گی، نماز تو پڑھیں گا تیرے حق دے اندر دعا مصطفیٰ دی بارگاہ وچوں آئے گی۔ تے جڑا بندہ نماز نہیں پڑھدا اے تے خوشی ہے حضور دی، جڑا نماز نہیں پڑھدا او دے واسطے حضور صلی اللہ علیہ وسلم نے اپنی ناراضگی دا اظہار کس طرح فرمایا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی حیات طیبہ دے اندر ارشاد فرمایا کہ میرا دل کردا ہے کہ جدو نماز ہو رہی ہوئے جماعت ہو رہی ہوئے تے جڑے لوگ مسجد دے اندر نہیں آئے میں آرڈر کراں کہ انہاں دے گھرانوں بولو جلا دیتا جائے، راہ کر دیتا جائے۔ تو کتنی بڑی وعید ہے اللہ دے محبوب علیہ السلام والوں۔ اچھا اے چیز تے نماز پڑھن دی خوشی اور نہ پڑھن دی وعید، لیکن ساڑھے اندر ایک طبقہ ایسا ہے جڑے نماز پڑھ دیتے ہیں نے، نمازاں تے پڑھ دینے مگر نمازاں دا نور انہاں دے چہریاں تے نظر ہے۔ کچھ لوگ ایسے نظر آندے نے نمازاں دی کثرت ہے، نمازاں پڑھ رہے نے دن رات نمازاں، لیکن او نماز دا نور جڑا ہے وہ چہرے تے نظر نہیں آندا۔ او دی وجہ کی ہے اللہ دی بارگاہ دے اندر نماز او قبول ہے، نماز او قبول ہے، نماز اس بندے دی قبول ہے جس دا سینہ صاحب مدینہ دی محبت نال معمور ہے۔ تے جیڑا سینہ صاحب مدینہ دی محبت تو خالی ہو کے نماز پڑھدا ہے، خدا دی عزت دی قسم خدا نو اونا نمازاں دی ضرورت ہے، بولو اونا سجدیاں دی ضرورت، اونا رکوعاں دی ضرورت، اس قیام دی ضرورت ہے نہیں۔ اس واسطے اگر اسی ویکھنا ہوئے کہ ساڑی عبادات اللہ دی بارگاہ دے اندر کس طرح قبول ہوندیاں نے اور او دا طریقہ کی ہے کہ سانو ویکھنا پائے گا کہ صحابہ کبار نے کس طرح نماز پڑھی ہے، انہاں دی نماز پڑھن دا انداز کس طرح سے۔ صحابہ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی کس طرح نماز پڑھیے، نماز پڑھن دا طریقہ کی ہے؟ تو سونے مصطفیٰ نے 2 لفظاں دے اندر پوری نماز سکھا دیتے۔ علماء کو پوچھو 2 لفظاں دے اندر، سوال کتنا بڑا ہے کہ نماز کس طرح پڑھیے، تے 2 لفظاں دے اندر پورا جواب موجود ہے۔ اللہ دے لاڈلے محبوب نے ارشاد فرمایا صلو کما رأیتمونی اصلی۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میرے کولوں پوچھ دیو نماز دے متعلق کہ نماز کس طرح پڑھیے۔ میرے لجپال نبی نے ارشاد فرمایا جس طرح میں نماز پڑھدا تسی بھی اسی طرح نماز پڑھ دے جاؤ۔ گویا میریاں اداواں دا نام ہی نماز ہے، میریاں اداواں دا نام ہی۔ ساڑھے ایک بزرگ ہوئے نے پروفیسر محمد حسین آسی رحمت اللہ علیہ، انہوں نے نماز دیاں حکمتاں ویسے تے اعلیٰ حضرت والد صاحب نے بھی لکھی، ہر رکن دیاں حکمتاں لکھیاں نے، لیکن ایک چیز بیان کر کے میں اپنے مضمون نو اگے پیش کروں گا۔ انہوں نے لکھیا ہے کہ آج کچھ لوگوں نو وہم ہو گیا ہے کہ نماز دے اندر محبوب خدا دا اگر خیال آ گیا تے شاید ساڑی نماز دے اندر فرق نہ آ جائے، شاید ساڑی نماز ضائع نہ ہو جائے، شاید ساڑی نماز اس درجے دی نہ روے کہ اللہ تعالیٰ قبول فرمائے یا نہ فرمائے۔ تو انہوں نے ایک نقطہ بیان فرمایا، فرماندے نے کہ جدو بندہ نماز شروع کرتا ہے نا تے پڑھتا ہے الحمدللہ رب اس دا ترجمہ کیے تمام تعریفیں اس رب کے لیے ہیں جو تمام جہانوں کا پالنے والا ہے، جو تمام جہانوں کا رب ہے۔ وہ فرماندے نے تسی کہندے ہو کہ نبی دا خیال نماز نہیں آنا چاہیے،
یہ تے سورت فاتحہ دی پہلی آیت دے اندر نبی نہیں بلکہ سارے جہاناں دا ہی خیال آ رہا ہے، سارے جہاناں دا خیال آ رہا ہے۔ ہن ویکھنا ہے کہ نماز دے اندر مصطفیٰ دے صحابہ نے حضور دا خیال کیتا ہے یا نہیں؟ اگر انہوں نے خیال کیتا ہے تو انہوں دی نماز دے اندر فرق آیا ہے یا قبولیت دے اندر اور زیادہ ودی ہے؟ آؤ میرے دوستو بزرگو، صحابہ دی کی شان صحابہ، وہ صحابہ جنہیں ہر صبح عید ہوتی تھی، خدا کا قرب حاصل تھا، نبی کی دید ہوتی تھی۔ صحابہ کو کسی نے پوچھا، ایک ساتھی کو پوچھا کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ظہر اور عصر دے اندر قرات فرماندے سن؟ انہوں نے کہا نعم، ہاں قرات کرتے سن۔ وہ پوچھنے والے نے کہا تینوں کی میں پتا ہے کہ ظہر اور عصر دے اندر نبی پاک قرات کرتے سن؟ انہوں نے کہا میں پڑھدا تے نماز سا، کھلوتا تے میں صف دے اندر ہوندا سا، لیکن صف دے اندر کھلو کے، نماز دے اندر کھلو کے بھی میریاں نظراں چہرہ والضحیٰ تے ہوندیاں سے۔ آؤ میرے دوستو بزرگو، صحابی رسول نے ارشاد فرمایا باضطراب لحیتہ، میں ویکھدا سا ظہر دی نماز دی اندر، عصر دی نماز دی اندر لجپال نبی دی داڑھی مبارک ہلدی نظر آ رہی ہوندی سی۔ میں سمجھدا سا کہ نبی کریم علیہ السلام قرات فرما رہے نے۔ ہن اس صحابی نے صف دے اندر کھلو کے حضور دا خیال فرمایا ہے یا نہیں فرمایا؟ خیال کیتا ہے یا نہیں کیتا؟ تے صحابی دی نماز دے اندر کوئی فرق ہے نہیں۔ تے اج حضور دا کوئی عاشق سرگودہ دے اندر رہ کے پڑھ نماز خدا دی رہا ہوئے، پر رکوع کرن لگیاں خیال اے کرے کہ میں رکوع اس طرح کر رہا جس طرح میرے لجپال نے کیتا ہے، قیام اس طرح کر رہا جس طرح میرے آقا نے کیتا ہے، سجدہ میں اس طرح کر رہا جس طرح میرے آقا نے کیتا ہے، میں تشہد اس طرح بیٹھ رہا جس طرح میرے آقا بیٹھے نے۔ تو بے بھائیو، نماز تو ساری نماز حضور کی اداؤں کا نام ہے۔ اور ہمارے ایک پروفیسر تھے، پروفیسر آغا سلیم اختر، مدینہ یونیورسٹی سے پڑھ کر آئے، جیسی یونیورسٹی میں ہمیں پڑھاتے تھے۔ تو انہوں نے کہا کہ مجھ سے ایک ساتھی نے کہا کہ اسلام کی ڈیفینیشن کیا ہے، اسلام کیا ہے؟ تو وہ فرمانے لگے کہ میں نے اسلام کی تعریف دو لفظوں میں انہیں بتائی مدینہ یونیورسٹی کے اندر، الاسلام یدور حول النبی، الاسلام یدور حول النبی کما یدور الحاج حول الکعبہ، کہ اسلام تو اس طرح نبی کا طواف کرتا نظر آتا ہے جیسے کوئی حاجی کعبہ کا طواف کرتا نظر آتا ہے۔ اسلام اس چیز کا نام ہے۔ تو دوسری حدیث طیبہ، نبی مہربان شفیع اعظم سید العالمین مصطفیٰ کریم علیہ السلام کی امت میں سب سے افضل صحابہ میں سے سب سے فضیلت والے صحابی، ان کا نام کیا ہے؟ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ نماز پڑھا رہے نے اور نماز پڑھا دیاں اللہ دے محبوب علیہ السلام نے اپنا پردہ ہٹایا، کھڑکی تو پردہ ہٹا کے دل دے اندر ارادہ فرمایا کہ میں ویکھاں کہ میرے صحابہ کس طرح نماز پڑھ رہے ہیں۔ تے جدو سرکار نے پردہ ہٹایا تے آپ دے رخ زیبا دی چمک دے نال مسجد نبوی شریف دے اندر ایک دمک آئی، چمک آئی، تو صحابہ سمجھ گئے کہ ساڈا لجپال نبی بغیر حجاب بغیر پردے دے سانو ملازہ فرما رہے ہیں۔ اج لوگ صدیق اکبر دا نام تے لیندے نے، صدیق اکبر دا نعرہ تے لاندے نے، مگر صدیق اکبر دا ایمان اور عقیدہ جڑا ہے صرف اہل سنت نو نصیب ہے۔ آؤ میرے دوستو، بخاری شریف پڑھ کے ویکھو، لجپال نبی نے جدو پردہ ہٹایا صحابہ دے اتے نظر پائی تھی ابو بکر صدیق رضی